پیارے آقا دیاں 4 شہزادیاں نے جنہاں تو 2 شہزادیاں دا نکاح حضرت عثمان غنی دے نال ہویا. پہلی صاحبزادی دا نکاح ہویا جدو او فوت ہو گئیاں. نبی پاک نے اپنی دوسری شہزادی دا نکاح حضرت عثمان دے نال کر دیتا. کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ایک روایت چاہتا اگر 10 شہزادیاں ہوندیاں, ایک چاہتا اگر 100 بیٹیاں ہوندیاں تے ایک فوت ہو جاندی نا تے میں دوسری دا نکاح حضرت عثمان دے نال کر دیندا. حضرت آدم علیہ السلام تو لے کے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تک کوئی بھی ایسا انسان نہیں جدے نکاح دے وچ کسے نبی دیا 2 بیٹیاں آئیاں ہون. اے اعزاز ملیا تے حضرت عثمان غنی نو ملیا. نور کی سرکار سے پایا دوشالہ نور کا, ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا.